أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. وقال الله تعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. حمد و ثنا دے لائق اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء امام کائنات امام الاولین والآخرین کل نبیاں دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. حضرات ذی وقار قرآن پاک دی دو آیات دو مقامات تو تساں احباب دے سامنے پڑھیاں نے. ایک سورت بقرہ دی آیت ہے اور ایک سورت فتح دی آیت ہے. اللہ تعالیٰ نے ان آیات دے اندر اپنے نبی آخری جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ دی شان و عظمت نو بیان کیتا ہے. اور ویسے بھی
نبی علیہ السلام دے صحابہ اپنی اپنی جگہ تے اپنے اپنے مقام تے ایک علیحدہ علیحدہ مرتبہ اور فضیلت رکھ دینے۔ مناقب و سیر دے باب دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی انفرادیت پیش کردہ ہے، اور ہر صحابی اپنی شخصیت دے حوالے نال انوکھا پن محسوس کردہ ہے۔ اور یاد رکھو، میں پیغمبر دے ہر ایک صحابی دا غلام بھی ہاں، پیغمبر دے ہر ایک صحابی دا مداح بھی ہاں، اور انہاں دا نوکر بھی ہاں، انہاں دے چاہنا والا بھی ہاں۔ میرا دعویٰ اور میرا ایمان ہے، اتنی دیر تک وہ بندہ مومن نہیں ہو سکتا جتنی دیر تک او دا ایمان صحابہ کرام دے ایمان جیسا نہیں ہو سکتا۔ انج سمجھو، صحابہ کرام ساڈے واسطے ضابطہ حیات نے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، ایمان اس طرح لے آؤ جس طرح میرے پیغمبر دے صحابہ نے ایمان لے آندا ہے۔ نماز اس طرح پڑھو جس طرح میرے مصطفیٰ دے صحابہ نے پڑھی ہے۔ اٹھنا بیٹھنا چلنا کھانا پینا اس طرح جس طرح پیغمبر علیہ السلام دے صحابہ نے کر کے دکھایا ہے۔ فرمایا جدو یہ تسی کام کر لو گے فَقَدِ اهْتَدَوْا، تے تسی ہدایت یافتہ گروہ بن جاؤ گے۔ فَقَدِ اهْتَدَوْا، تسی ہدایت تے کھڑے ہو جاؤ گے۔ جدو تسی ہدایت یافتہ بن گئے، فرمایا پھر تسی سمجھ لو تسی جنتی بن گئے۔ پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دے پیچھے پیچھے چلنا، اور اسی طرح یہ بڑی لمبی فہرست ہے میرے مصطفیٰ علیہ السلام دے ان جانثاراں دی، پیغمبر علیہ السلام دے ان وفاداراں دی اور ان پیاریاں دی بڑی لمبی فہرست ہے۔ تو میں جو ترتیب اللہ دے قرآن نے بیان کیتی ہے، جو ترتیب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اندر ہے، جو ترتیب تاریخ اور جو تاریخ دیاں کتاباں اور ہر ایک نے منے ہیں، میں اسی ترتیب دے نال پہلے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، پھر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، اور اس جمعے انشاءاللہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جو خلیفہ سوم بھی نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دماد بھی نے، مشیر صحابہ، وزیر صحابہ اور دماد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان مناقب اور انہاں دی شہادت دے حوالے نال چند گزارشات تساں باپ دے سامنے بیان کراں گا۔ حضرات، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مقام و مرتبہ تے لحاظ نال تے بڑی شان ہے، لیکن اے بھی ایک بات میں بیان کرنا چاہنا کہ سیدنا عثمان دی رشتہ داری تعلق داری رسول اللہ نال بھی ہے صلی اللہ علیہ وسلم، سیدنا علی نال بھی ہے، اور انہاں دے بھائی سیدنا جعفر رضی اللہ عنہ نال بھی ہے، اور انہاں دے آگے بھائی سیدنا حسین بن علی رضی اللہ عنہ انہاں نال بھی ہے۔ اختصار دے نال میں ایک دو چار باتاں بیان کر دینا۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال رشتہ داری اور تعلق داری اس طرح ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا دا نام سردار عبد المطلب ہے، اور انہاں دے بیٹے نے 10 تو 12 بیٹے نے سردار عبد المطلب دے، اور انہاں دیاں بیٹیاں جڑیاں نے وہ 6 نے۔ سردار عبد المطلب دے 10 تو 12 بیٹے نے اور بیٹیاں 6 نے۔ انہاں بیٹیاں دے اندروں سردار عبد المطلب دے جڑے بیٹے نے انہاں دے اندروں ایک بیٹے دا نام عبداللہ ہے، جڑے
जिन्हां जेड़े नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वालिद गिरामी ने, जिन्हां दा नाम अब्दुल्ला है। और इसी तरह सरदार अब्दुल मुत्तलिब दी एक बेटी है जिसका नाम उम्मे हकम बैज़ा है, और ये सैयदना उस्मान रज़ी अल्लाह अन्हु दी सकी नानी लगदी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पुफी लगी सकी और उस्मान दी सकी नानी लगी है। ये उम्मे हकम बैज़ा जिहड़ी है ये सैयदना उस्मान दी सकी नानी और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सकी पुप्पो है। और ये रिश्तेदारी तल्लकदारी ये तो है नस्बी, और जिहड़ी तल्लक और रिश्तेदारी अल्लाह ने जोड़ी है तो क़यामत तक ये जुड़ी है ना, वो दीन दी रिश्तेदारी। और इसी तरह सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दी अगली रिश्तेदारी ते गौर करना। सरदार अब्दुल मुत्तलिब दे एक बेटे का नाम अबू तालिब है। अबू तालिब सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दे वालिद गिरामी ने। अबू तालिब सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दे वालिद गिरामी ने। और ये जिहड़ी उम्मे हकम है ना, ये सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दी भी सकी पुप्पो लगी, और उधरों वो रिश्ता वही है सैयदना उस्मान दी ओ सकी नानी लगी। जिहड़ी सैयदना उस्मान दी सकी नानी है वो सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दी सकी पुफी है। वही सकी पुफी सैयद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी भी है। और अगे ये मैं नसबनामा सफ़ीउर रहमान मुबारक रहमतुल्लाह अलैह दी किताब अर्रहीकुल मखतूम दे अंदर ये तरतीब दे नाल मौजूद है। और नसबनामा रसूल दे नाल सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दा एक भाई है जिन्हां दा नाम सैयदना जाफ़र तैयार रज़ी अल्लाह अन्हु है। जाफ़र तैयार दे 3 बेटे ने, एक दा नाम अब्दुल्ला है, एक दा नाम मुहम्मद है और एक दा नाम आओ ने। एक दा नाम आओ ने। 3 बेटे ने। इन्हां तीनां दे अंदरों जिहड़ा बेटा ना उन्हां दा जाफ़र तैयार दा अब्दुल्ला, वो अब्दुल्ला जिहड़ा है रहमतुल्लाह अलैह, और उन्हां दी बेटी दा नाम है उम्मे कलसूम। अब्दुल्ला दी बेटी दा नाम है उम्मे कलसूम। सैयदना जाफ़र तैयार दी ओ नवासी लगी। और इधरों सैयदना उस्मान दा बेटा है जिन्हां दा नाम अब्बान है। इन्हां दोवां दा निकाह होया है आपस दे अंदर। उस्मान दा बेटा है ते जाफ़र तैयार दी नवासी है, इन्हां दा आपस दे अंदर निकाह होया है। इसी तरह सैयदना हुसैन इब्ने अली रज़ी अल्लाह अन्हु दा भी बड़ा ही गहरा ताल्लुक है। सैयदना हुसैन दी एक बेटी है जिन्हां दा नाम सकीना बिनते हुसैन रज़ी अल्लाह अन्हा है। इन्हां दा निकाह सैयदना उस्मान दा एक बेटा है जिन्हां दा नाम अमर है। अमर जेड़ा है ओदे उन्हां दे बेटे दा नाम है जैद। अमर दे बेटे दा नाम है जैद। जैद पोता लगा है सैयदना उस्मान रज़ी अल्लाह अन्हु दा। उस्मान रज़ी अल्लाह अन्हु दा बेटा है ते सैयदना हुसैन दी बेटी है सकीना बिनते हुसैन। इन्हां दा भी आपस दे अंदर निकाह होया है। इस कदर जुड़िया होया सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा गहरा ताल्लुक है रसूलुल्लाह नाल भी, आहले बैत नाल भी, आहले रसूल नाल भी। बल्कि इस तो अगे गल की रह गई, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दमाद है उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु, और दोहरा दमाद है आदम अलैहिस्सलाम तो लेके इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम तक जितने भी अंबिया और रसूल आए ने, किसी नबी दियाँ 2 बेटियां उहदे उम्मती दे निकाह दे अंदर नहीं गईयां। वाहिद उस्मान रज़ी अल्लाह अन्हु ने जिन्होंने अल्लाह ताला ने शान और मुकाम अता किया है कि यके बाद दीगरे सैयदना उस्मान दे निकाह दे अंदर नबी पाक दियाँ 2 बेटियां। और उस्मान रज़ी अल्लाह ताला अन्हु ने जिन्होंने साबिकून अल-अव्वलून जेड़े सबकत ले जान वाले रसूलुल्लाह दे सहाबा ने, उन्हां दे अंदर सैयदना उस्मान रज़ी अल्लाह अन्हु दा भी शमार है। जेड़े 40 सहाबा ने ना पहले जिन्होंने इस्लाम कबूल किया है, उन्हां दे अंदर सैयदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु दा भी नाम है, क्योंकि इस्लाम कबूल करना सैयदना उस्मान ने पहल दे अंदर किया है। और इसी तरह सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दी शान व फजीलत दे अंदर अल्लाह ताला दी कुरान
قرآن پاک دی متعدد آیات نے. آئیے میں اللہ تعالیٰ دے قرآن دی پہلی آیت پڑھاں اور اس دے اندروں کچھ نہ کچھ انشاءاللہ نتیجہ آخذ کیجئے. اللہ رب العالمین دے قرآن تے غور کر دے جانا. اللہ پاک نے بڑی محبت دے نام اپنے پیغمبر دے صحابہ کرام دی شان و مقام نو بیان کیتا ہے. پیغمبر دے صحابہ کرام دے اندروں ہر پیغمبر دے صحابی دی علیحدہ علیحدہ خوشبو ہے, علیحدہ علیحدہ او دا سبحان اللہ او دا انداز ہے, ہر ایک دی علیحدہ علیحدہ فضیلت مقام مرتبہ ہے. انہاں دے اندروں سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ, عثمان میرے پیغمبر دا پیارا صحابی عثمان ہے. آئیے اللہ پاک دے قرآن نے کیا کیا ہے. اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. اس آیت دا شان نزول کچھ اس طرح ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ میں خواب دیکھیا ہے تے خواب دے اندر میں کی دیکھنا. میرے پیغمبر نے خواب دے اندر دیکھیا ہے صحابہ میں تے میرے ساتھی جڑے نے بیت اللہ دا طواف کر رہے نے. صحابہ کرام دی جماعت دے نال میں خواب دے اندر دیکھے میں بیت اللہ دا طواف کر رہے ہیں, مروہ صحیح صفا مروہ دی صحیح کر رہے ہیں. میں بیت اللہ دے اندر پہنچ گیا. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے جدوں اپنا خواب سنایا, اگلا دن ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نو لے کے تے مکے دی طرف روانہ ہو گئے. امام کائنات صلی اللہ علیہ وسلم جدوں رستے دے اندر پہنچے نے آپ نو خبر ملی کہ مکے والیاں نے آن واسطے رستہ جڑا بند کر دیتا ہے, پابندیاں لگا دیتیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے دے صحابہ مکے دے اندر نہیں آ سکدے, نہیں آ سکدے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو پتہ چلے آپ صلح حدیبیہ والا جڑا مقام ہے اس مقام تے رک گئے اور امام کائنات صلی اللہ علیہ وسلم فرمان لگے کون ہے تواڈے اندروں صحابہ کرام نو کہن لگے فرمان لگے کون ہے تواڈے اندروں جیڑا مکے والیاں دی طرف جائے اور انہاں نو جا کے دسے کہ اسی لڑائی دی نیت نال نہیں آ رہے, اسی کوئی جھگڑا نہیں کرنا چاہتے, اسی تے بیت اللہ دا طواف کرنا چاہتے ہیں. کون جائے گا؟ رائے پیش کیتیاں گئیاں, سیدنا ابو بکر, سیدنا عمر, اس طرح صحابہ کرام دے نام لیے گئے اور جلیل القدر صحابہ کہنے لگے محبوب جی انج کرو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بھیج دو. عثمان ہوئے جڑا بڑا امیر ترین انسان ہے, عثمان دی شخصیت کسے نال نہیں رلدی. عثمان دا رضی اللہ عنہ دا مکے والیاں نال لین دین بھی ہے اور معاملات تجارت بھی ہے. سیدنا عثمان نو بھیج دو, انہاں نو موڑن گے نہیں اور انہاں دی بات نو سنیا جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلہ کر لیا, فرمایا ٹھیک ہے. عثمان پیارے نو بھیج دیتا گیا. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ پہنچ گئے, اس موقع تے پہنچ گئے. جدوں جا کے انہاں نو دسیا گیا مکے دے کافراں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے انہاں دے صحابہ آئے نے, انہاں دا دل کردا ہے اسی بیت اللہ دا طواف کریے اور صفا مروہ دی صحیح کریے, اسی مقام ابراہیم تے نفل پڑھیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے صحابہ دا جی چمد ہے اسی زمزم دا پانی رج رج کے پیے. مکے دے اندر آنا چمدے نے. اے مکے والے کہن لگے عثمان سن لے, اسی تیرے نبی نو تیرے محبوب نو مکے دے اندر نہیں آن دیاں گے. عثمان تو جم جم کے تو جتنا تیرا جی چاہے بیت اللہ دا طواف کر, تو زمزم دا پانی پی, تو صفا مروہ دی صحیح کر. عثمان اسی تینوں روک دے نہیں, تو جو چاہے مرضی کر.
لیکن تیرے مصطفیٰ نو اور تیرے پیغمبر دے ساتھیاں نو اسی مکے دے اندر نہیں آنے داں گے۔ اور لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی فرمان لگے۔ سیدنا عثمان فرمان دینے اور لوگوں تسی سمجھے ہے میرا اور نبی پاک دا جڑا پیار ہے کوئی مذاق ہے، میرا اور نبی پاک دا جڑا تعلق ہے تسی نو مذاق سمجھ لیا ہے۔ گل کن کھول کے سن لو، قیامت آ سکتی ہے اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ دا طواف نہیں کر سکتے تے عثمان بھی نہیں کر سکتا۔ عثمان تے ہوئے جڑا پیغمبر نال وفا کرن والا، عثمان تے ہوئے جڑا مسلمان دی جماعت نال وفا کرن والا، او میرا پیارا عثمان ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تھے مقام صلح حدیبیہ تے بیٹھے نے، افواہ پھیل گئی کہ سیدنا عثمان نو مکے والیاں نے قتل کر دیتا ہے، مکے والیاں نے سیدنا عثمان نو شہید کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابہ اسی مقام تے ٹھہر جاؤ، میں اپنے پیارے عثمان دے خون دا بدلہ لینے تو بغیر واپس نہیں جاواں گا، میں عثمان پیارے دا بدلہ لاؤں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ جڑے نے صلح حدیبیہ والے مقام تے ٹھہر گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے اپنا ہاتھ مبارک نکالے، فرمایا اے میرے صحابہ اے ہاتھ میرے، اس ہاتھ دے اوپر سارے صحابہ بیعت کرو، اسی واپس نہیں جاواں گے جتنی دیر تک عثمان دا مسئلہ حل نہیں ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک تے 1400 صحابہ نے بیعت کی تھی، 1400 صحابہ، اور بیعت کرنے تو بعد سب تو بعد پھر آخر تے امام کائنات صلی اللہ علیہ وسلم فرمان لگے اے میرے صحابہ اس مقام تے میرا عثمان تے موجود نہیں، لیکن میرے عثمان دی بیعت میں محمد پہ کرنا وا۔ اے ہاتھ جڑا ہے اے میرے عثمان دا ہاتھ ہے، اے اس ہاتھ میرے عثمان دے تھلے نبی پاک دا ہاتھ پا کے اتے 1400 صحابہ دے ہاتھ نے، سب نالوں تے ہاتھ میرے مصطفیٰ دے، فرمایا اے ہاتھ میرا نہیں میرے عثمان دا ہاتھ ہے، عثمان دی جگہ تے میں محمد بیعت کر رہا۔ پھر آسمان والے نے بھی دیکھا، اللہ پاک نے کی فرمایا، فرمایا محبوب میں پیچھے نہیں رہاں گا، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ورسولہ ید اللہ فوق ایدیہم، فرمایا محبوبہ اصل دے اندر بیعت نہیں، اے دے اندر ایوے انہاں نے ہاتھ تیرے ہاتھ دے اوپر رکھے ہے، او دے اوپر عثمان دا ہاتھ ہے، اے بیعت اللہ دے رسول دی ہو رہی ہے۔ پیارے محبوبہ تھلے ہاتھ تیرا اتے 1400 صحابہ دا ہاتھ، اوپر عثمان دا ہاتھ، عثمان دے ہاتھ تے میں رب دا ہاتھ، ید اللہ فوق ایدیہم، فرمایا انہاں ہتھاں دے اوپر میں رب دا ہاتھ تے، فرمایا انہاں سب ہتھاں دے اوپر میں رب دا ہاتھ تے، سب تو اوپر ہاتھ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کی فرمایا ہے، فرمایا اے ہاتھ اللہ دے اور میں قربان جاواں۔ اللہ پاک نے پہلی بشارت کی فرمائی، فرمایا ید اللہ فوق ایدیہم، دوسری بشارتوں نہ واسطے کیے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ فرمان دینے میں صبر مومنہ تے راضی ہو گیا، پیغمبر دے جتنے صحابہ نے میں سب تے راضی ہوں۔ اور فرمایا تیسری بشارت فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ، پیغمبر دے جتنے صحابہ زن میں سب تے سکینت نو نازل فرمایا، وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اور چوتھی بشارت میں رب نے سنائی، فرمایا میں رب نے چوتھی بشارت سنائی کہ فتح انہاں دا مقدر ہے، فتح انہاں دا مقدر ہے۔ سیدنا عثمان رضی اللہ عنہ پتہ چلیا سیدنا عثمان دا دفاع کرنا اللہ دی سنت ہے، سیدنا عثمان رضی اللہ عنہ دا دفاع کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔
سیدنا عثمان دا دفاع کرنا سیدنا ابو بکر دی سنت ہے، سیدنا عثمان دا دفاع کرنا سیدنا عمر رضی اللہ عنہ دی سنت ہے، سیدنا عثمان دا دفاع کرنا صحابہ کرام دی سنت ہے۔ اور میں آج یہ بھی اعلان کرنا چاہنا کہ آج بھی سیدنا عثمان دا دفاع کرنا تمام مسلمانہ دی سنت۔ سیدنا عثمان رضی اللہ عنہ دا دفاع کرنا اگر اللہ دی سنت ہو سکتی ہے، پھر آج دا ہر مسلمان سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دفاع کرے گا۔ آؤ کون نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ نے فرمایا اسی نہ ساریاں تے راضیاں، مومنین دی پوری جماعت تے راضیاں، انہاں دے اندر سیدنا عثمان دا بھی شمارے۔ پتہ کی چلیا نبی پاک دے سارے صحابہ جڑے نے جنتی بھی نے، انہاں سارے صحابہ تے اللہ راضی بھی ہے۔ اور آئیے میں قربان جاواں انہاں دے اندروں سیدنا عثمان رضی اللہ عنہ دی شان مقام بیان کردہ جا رہا۔ کون نے سیدنا عثمان انہاں دی شان دے اندر ایک اور آیت سننا۔ اللہ دا قرآن کہندا ہے سورۃ بقرہ دی آیت ہے، فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا الذین ينفقون اموالهم، او لوگ جڑے اللہ دی راہ دے اندر اپنا مال خرچ کر دینے، باللیل رات، والنہار اور دن دے کسی حصے دے اندر، سرم و علانیہ فرمایا چھپ کے بھی اے اللہ دی راہ دے اندر مال خرچ کر دینے، کسے نو پتہ نہ چل جائے، اللہ دی راہ دے اندر مال خرچ کر دینے، سرم چھپ کے، وعلانیہ اور اعلانیہ طور تے بھی مال خرچ کر دینے کہ ساڑے سمل دی وجہ نال لوگ نہ دے اندر رغبت پیدا ہو جائے گی۔ فرمایا سرم وعلانیہ فلہم اجرہم عند ربہم، فرمایا اللہ دے آئے نہ لوگاں دا بڑا ہی اجر ہے، ولا خوف علیہم، فرمایا ڈرنا نہیں، اور ولا ہم یحزنون، اور غم بھی نہیں کھانا اور پریشان بھی نہیں ہونا۔ یہ آیت فٹ ہندی ہے سیدھی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دا دور بڑا تنگی دا دور گزردا جا رہا ہے، پیغمبر دے صحابہ دا دور بڑا ہی تنگی دا دور ہے، غربت دا دور ہے، ایسا دور ہے کہ صحابہ کرام دے پیران دے اندر پان واسطے جتی موجود نہیں۔ اگر کوئی صحابی فوت ہو گیا ہے، انہاں دے اندروں ایسے بھی صحابہ نے جنہاں دے کفن واسطے کپڑا بھی موجود نہیں۔ پیغمبر علیہ السلام دے گھر دا اپنا حال ہے کہ مہینے گزر گئے نے تے گھر دے اندر چولہے دے اندر آگ نہیں جلی، اس طرح دے زندگی دے اثار گزار دے جا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ان حالات دے اندر غزوہ تبوک آ گیا، جس نو جیش الاسرہ بھی کیا جمد ہے، دنگی والی جنگ، اور جس نو ذات غزوہ ذات الرقا یعنی پٹیاں والی جنگ، پیغمبر علیہ السلام دے صحابہ کولو پیران دے اندر پان واسطے جتیاں نہیں، انہاں نے پیران دے اندر کپڑے دیاں پٹیاں بن کے تے میدان جہاد دے اندر چلنا شروع کر دیتا ہے۔ اے والا غزوہ تبوک، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا کہ غزوہ تبوک واسطے مال جمع کراؤ، چندہ جمع کراؤ۔ سارے صحابہ کرام مال لے کے آ رہے نے، چندہ لے کے آ رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر موجود نے اور لوگاں کو مال اکٹھا کیتا جا رہے ہیں۔ انہاں دے اندروں سیدنا عثمان
رضی اللہ تعالیٰ عنہ بھی اٹھے، فرمان لگے محبوب پیاریا میں عثمان دی طرفوں اعلان ہے 100 اونٹ جڑا ساز و سامان دی سمیت میں اللہ دی راہ دے اندر وقف کرنا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے پھر اعلان کیتا لوگو حالے تک چندہ جڑا ہے وہ کٹھا نہیں ہویا، ذات واسطے ذات الرقا واسطے جڑا جنگ واسطے مال جمع کر رہے ہیں، مال حالے بھی تھوڑا ہے، چندہ حالے بھی تھوڑا ہے۔ سیدنا عثمان رضی اللہ عنہ پھر کھڑے ہوئے، کہنے لگے محبوب پیاریا میری طرف 200 اونٹ اور لکھ لو۔ 100 تے 2 کتنا ہو گیا؟ 300 اونٹ ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا کہ لوگو چندے دا مال جڑا ہے وہ کٹھا نہیں جمع نہیں ہویا، مال کم میں۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے پھر اپیل کی تھی، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ پھر کھڑے ہوئے، فرمان لگے محبوب پیاریا اگے میں 100 200 ہن میری طرف 300 اونٹ دا اعلان ہے جڑا ساز و سامان دے نال لدیا ہویا میں اللہ دی راہ دے اندر خرچ کرنا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم خاموش نے، آپ نے پھر چندے دا اعلان کیتا۔ پیارے عثمان اٹھے، گھر دے اندر گئے اور گھر دے اندر جا کے سیدنا عثمان نے ایک تھیلا جڑا گھروں اٹھایا اور لیا کے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھ دیتا ہے۔ صحابی کہندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چولی پاک دے اندر او والا تھیلا ہے۔ امام کائنات نے جدوں انہوں کھولیا او دے اندر 1000 دینار ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی چولی پاک دے اندر اس 1000 دینار نو ڈالے ہے تے نال امام کائنات اس نو الٹ پلٹ کر رہے نے تے نال کی فرما رہے نے، فرمایا ما ذر عثمان ما مل بعد اليوم، ما ذر عثمان۔ راوی کہندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الفاظ 2 مرتبہ دہرائے، ما ذر عثمان ما مل بعد اليوم۔ عثمان پیارے آج تو بعد اگر تو کوئی عمل نہ بھی کریں رب تینوں جنت عطا کر دے گا۔ کون ہے میرا پیارا عثمان؟ لوگو میرے مصطفیٰ علیہ السلام دا دورہ دماد عثمان، سخاوت دا بادشاہ عثمان۔ کون ہے عثمان؟ سخیاں دا پیشوائے عثمان۔ ہر چمن چمن ہر کلی کلی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان و علی۔ ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان و علی۔ ایک شرم و حیا والا نسب العین، ایک شرم و حیا والا نسب العین، عثمان پیارا ذوالنورین، عثمان پیارا ذوالنورین۔ بیعت کی تھی جس دی حضرت علی، صدیق عمر عثمان و علی۔ ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان و علی۔ اللہ دا قرآن کی کہہ رہے فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ کون نے سیدنا عثمان؟ عثمان حیا دی تصویر عثمان۔ کون ہے عثمان؟ حیا دا پیکر عثمان۔ کون ہے میرا پیارا عثمان جنہوں ترہ امتیاز ملے اسی حیا دا؟ اس قدر حیا والے انسان نے مسلم دے اندر روایت ہم دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم سید عائشہ دے حجرے پاک دے اندر بیٹھے نے، باہروں سیدنا ابو بکر رضی اللہ عنہ آئے، دروازے
دروازے تے دستک ہوئی، پوچھیا کون ہے؟ فرمایا ابو بکر ہے۔ آکھے آنے دو۔ پھر پوچھیا کون ہے؟ فرمایا سیدنا عمر ہے۔ فرمایا آنے دو۔ تیسری مرتبہ دروازے تے دستک ہوئی، پوچھیا عائشہ پیاری کون ہے؟ کیا گیا محبوب پیارا تہاڈا عثمان پیارا آیا ہے۔ حدیث مسلم دے اندر آندی ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم بے تکلفی نال ٹیک لگا کے بیٹھے نے، عثمان دا نام نبی پاک نے سنیا ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے امام کائنات اسی وقت اپنے کپڑیاں نو درست کر کے اپنی پنڈلی تے کپڑا دے کے سیدھے ہو کے بیٹھ گئے۔ فرماندیاں نے جدو تینوں یار چلے گئے نبی پاک دے، میں بعد دے اندر پوچھیا، سیدہ عائشہ فرماندیاں نے میں پوچھیا امام کائنات نو محبوب پیارے میرے ابو آئے تسی اسی حالت دے اندر بیٹھے رہے، سیدنا عمر آئے تسی اسی حالت دے اندر بیٹھے رہے، میرے جناب عثمان آئے تسی اپنی حالت نو بدل لیا۔ فرمایا میری پیاری عائشہ میں عثمان دی حالت کیوں نہ بدلا؟ عثمان تے ہوئے جدے کولو آسمان دے فرشتے بھی حیا کر دینے، میں عثمان کولو حیا کیوں نہ کرا؟ حسن بصری رحمت اللہ علیہ لکھ دینے عثمان تے اتنے حیا والا انسان سی، اگر غسل بھی کر دے سن اپنے جسم تو کپڑے نہیں سن اتاریا کر دے، اتنا حیا والا انسان ہے جنہوں نبی پاک نے حیا دار رکھیا عثمان عثمان ہے۔ آئیے حضرات قرآن دے ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے انہاں نو مردہ نہ کہو جڑے ساڈی رستے دے اندر شہید ہو گئے نے۔ شہیداں دی عظمت اللہ تعالیٰ نے اس آیت دے اندر بیان کیتی ہے۔ انہاں شہیداں دے اندروں میرا ایک پیارا عثمان بھی ہے جڑا مظلوم مدینہ عثمان ہے، جڑا پیارے پیغمبر دا دورہ دماد عثمان۔ انہاں شہیداں دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی نے۔ کون نے عثمان؟ جن عثمان دی شہادت دی پشین گوئی میرے مصطفیٰ نے بھی فرمائی ہے۔ حدیث پاک دے اندر آمد ہے سیدنا انس رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم اوت پہاڑ تے کڑے نے، اوت پہاڑ ہلنا شروع ہو گیا۔ امام کائنات فرماندے نے اثبت احد فما علیک الا نبی او صدیق او شہیدان۔ تینوں پتہ نہیں تیرے اوپر ایک اللہ دا نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید نے۔ انہاں شہیداں دے اندروں میرا پیارا عثمان بھی ہے۔ میرے عثمان نو امام کائنات نے شہادت دی پشین گوئی فرمائی ہے۔ آقا علیہ السلام نے جیندی جی میرے عثمان نو شہید کیا ہے۔ او سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ اور یہ شہادت والی پشین گوئی کدوں پوری ہوئی ہے؟ سن 24 ہجری ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ سوم بنے نے، خلافت دا مستند سیدنا عثمان نے سنبھالے ہے۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت چلدا جا رہے ہیں۔ آپ علیہ السلام دے سیدنا عثمان دے دورہ خلافت دے اندر بڑے بڑے فتنے اٹھے نے۔ انہا فتنیاں دے اندروں سب نالوں بڑا فتنہ سبا ہے، عبداللہ بن ابن سبا دا فتنہ ہے۔ اتنا کمینہ انسان ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ہر جگہ تے جتھے بھی بیٹھ دا سی طرح طرح دیاں گلاں کرنیاں۔ بزدل بندیاں دا کام ہوندا ہے کہ لوگاں دی کنڈ پیچھے گل کرنا اور لوگاں دے بارے باتاں کرنا۔ جڑا بزدل انسان ہے وہ ہمیشہ کنڈ دے پیچھے بات کردا ہے، اور یہی انسان طرح طرح دیاں جتھے بھی جاندا ہے جتھے بھی بیٹھدا ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے انہیں پراپوگنڈا کرنا شروع کر دیتا۔ جتھے بہنا ہوتے سیدنا عثمان دے خلاف گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ ایک وقت آ گیا یہ پراپوگنڈا جڑا ہے بہت بڑا جناب پراپوگنڈا بن گیا۔ لوگ جڑے نے سیدنا عثمان دے بارے
آپ علیہ السلام سیدنا عثمان دے بارے اے جڑے نے لوگ ابھارنے شروع ہو گئے. باغیاں دی ایک جماعت جڑی ہے سیدنا عثمان دے خلاف کھڑی ہو گئی. انہاں دے اندروں لوگاں نے ایک دن جڑا ہے مسجد نبوی دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ خطبہ پڑھا ارشاد فرما رہے نے, اور سیدنا عثمان اس مسجد نبوی دے اندر اس منبر تے چڑھے نے جس تے میرے مصطفیٰ نے خطبہ ارشاد فرمایا ہے, جتے سیدنا ابو بکر تے عمر نے خطبہ ارشاد فرمایا ہے. وہی اصحاب پکڑیا ہے جڑا اصحاب میرے مصطفیٰ پکڑیا کر دے سن. اے باغی جڑے نے انہاں دے اندر ایک بندہ کھڑا ہویا کہنے لگا عثمان دیکھیا تیریاں گلاں نو انج انج سیدنا عثمان دے بارے انہیں مجمع دے اندر کھڑا ہو کے زبان درازی کی تھی اور سیدنا عثمان دے بارے آپ دے خلاف بولنا شروع ہو گیا. ہوا جڑی ہے یہ خراب ہونا شروع ہو گئی. مسجد نبوی دے اندر شور مچ گیا. باغیاں دے اندر ایک بندے آگے بڑھیا سیدنا عثمان دے ہتھوں جڑا ہے انہاں نے اصحاب کھینچیا عثمان نو منبر تو نیچے اتاریا اور پتھراؤ دی بارش ہونا شروع ہو گئی. سیدنا عثمان دے چہرہ مبارک تے پتھر لگے ہے. میرے پیارے عثمان مسجد دے اندر ہی گر گئے اور پیارے عثمان نو اٹھایا گیا گھر دے اندر محاصرہ کر دیتا گیا. میرے پیارے عثمان گھر دے اندر نے اور میرے پیارے عثمان تے پابندیاں لگ گئیاں نے. عثمان تو اج تو بعد اپنے گھروں باہر نہیں نکلنا, نماز پڑھن واسطے مسجد دے اندر بھی نہیں آنا. عثمان تسی کسے گھر بھی نہیں جانا. پیارے عثمان تسی کچھ بھی نہیں گھر دے اندروں باہر نہیں جا سکدے, گھر دے اندروں باہر بھی نہیں جا سکدے تے باہروں اندر بھی کوئی چیز نہیں جا سکتی. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا انہاں باغیاں نے محاصرہ کر لیا ہے. میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے جناب جان دے جناب قاتل جڑے نے سیدنا عثمان دی قتل دے پیشوا بن گئے نے. انج کر کے گھر دے بارے نہ محاصرہ کر لیا ہے. سیدنا عثمان نو نہ باہر آنے دے رہے نے نہ باہروں کوئی اندر چیز جانے دے رہے نے. سیدنا علی رضی اللہ تعالیٰ نے ایک دن پانی دا مشکیزہ اٹھایا ہے تے اپنے پیارے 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 سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو ملن واسطے آئے. جس وقت گھر دے دروازے تے پہنچے باغیاں نے اس مشکیزے نو بھی تیر دے نال چیر پار کر کے سارا پانی گرا دیتا ہے. سیدنا عثمان تک پانی بھی نہیں پہنچنے دیتا. پھر سیدنا علی رضی اللہ تعالیٰ بڑے پریشان ہو کے واپس لوٹ رہے نے. نال کی فرما رہے نے او ظالموں تسی تے او طریقہ اختیار کیتا ہے جڑا طریقہ کسی کافر نے بھی نہیں کیتا. کافر جڑے نے او بھی اتنے ظالم نہیں, او بھی کسی جڑے قیدی نو کھان پین واسطے کوئی چیز مہیا کر دیندے نے, تساں تے او بھی چیز مہیا نہیں کرنے دے رہے. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اسی پریشانی دی حالت دے اندر واپس لوٹ گئے. کچھ دن گزرے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ چھپ چھپا کے سیدنا عثمان تک پہنچے. جا کے کہندے نے پیارے عثمان میں تین چیزاں لے کے تین گلاں تواڈے کول لے کے آیا. پہلی بات اے وے اگر تسی اجازت دیو اسی مدینے دے اندر اگر تسی سیدنا عثمان نو سیدنا علی فرماندے نے پیارے عثمان میں تین باتاں اپنا مشورہ تواڈے تک لے کے آیا. پہلی گل اے وے کہ تسی خلافت تو اتر جاؤ اور اے خلافت والی کرسی تو اتر جاؤ, لوگ تانوں چھوڑ دیں گے. سیدنا عثمان رضی اللہ عنہ فرماندے نے اے میرے پیارے علی میں تے نہیں چاہتا کہ میں خلافت دی سیٹ دے اوپر جم کے بیٹھا رہا, لیکن میں کی کراں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے منوں فرمایا سی کہ ایک وقت آئے گا عثمان پیاریا لوگ تیری قمیض اتارنا چاہیں گے, مراد وے تیرے کو خلافت کھونا چاہیں گے. میرے پیارے عثمان اپنی قمیض نہیں اتارنی. فرمان لگے میں اپنے محبوب دی بات نو کدی بھی نہیں چھوڑ سکدا. عثمان جان دے سکدا ہے لیکن پیغمبر دی بات نو نہیں چھوڑ سکدا. سیدنا عثمان علی فرماندے نے اچھا دوسری میری پیشکش ہے کہ انج کرو تواڈے واسطے میں بڑی تیز تراز سواری دا انتظام کرنا, 4-5 بندیاں دا دستہ بنا کے تانوں سیدنا معاویہ رضی اللہ
اللہ تعالیٰ عنہ دی طرف روانہ کر دینے تسی ملک شام دے اندر پہنچ جاؤ پیارے عثمان اتھے جاؤ گے تو انہوں ہر طرح دی حفاظت و پروٹوکول مل جائے گا اور سیدنا عثمان فرمان لگے اے پیارے علی میں نہیں چاہتا میں آخری وقت دے اندر پیغمبر دیاں گلیاں تو وفاق چھوڑ کے چلا جاواں میں مدینہ الرسول نو چھوڑ جاں میں عثمان دیوی جی نہیں چاہتا سیدنا عثمان علی فرماندے نے اچھا تیسری پیشکش ہے کہ پیارے عثمان اے جڑے باغی باہر کھڑے نے ساڈی انہاں نالوں زیادہ فوج ہے زیادہ دست ہے اگر تسی حکم کرو میں انہاں دا سر قلم کر دیا اور انہاں نال میں جنگ کرنا وا سیدنا عثمان فرمان لگے اے پیارے علی میں عثمان نہیں چاہتا کہ مدینہ الرسول ہوئے نبی پاک دیاں گلیاں ہون تے ایتھے خون ریزی ہو جائے پیارا عثمان اے بھی نہیں چاہتا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے تینوں پیشکشانوں ٹھکرا دیتا ہے حضرات دن گزر دے جا رہے نے ایک دن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دی چھت دے اوپر چڑھے نے اور سارے انہوں کٹھا کر لیا ہے مدینے دے لوگ بھی آ گئے نے باغی بھی کٹھے نے امام کائنات دا پیارا دورہ دماد سیدنا عثمان فرمان لگے لوگو منو اے تے دسو میں کیا عثمان نہیں جدے حق دے اندر امام کائنات نے اپنیاں دو بیٹیاں دا نکاح کیتا ہے آکھن لگے ہاں عثمان تو ہوئی ہے فرمان لگے اچھا انج دسو میں کیا عثمان نہیں جنہوں امام کائنات نے فرمایا سی ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ امام کائنات نے منو جنتی کیا ہے کہ نہیں ہاں عثمان تو ہی عثمان ہے کہنے لگے اچھا دسو کیا میں عثمان نہیں جنہوں نبی پاک نے فرمایا سی ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان پیارے آج تو بعد کچھ بھی نہ کریں رب نے تیری مقدرہ دم در جنت لے کے دیتی ہے اسی طرح سیدنا عثمان نے اور بھی کتنیاں باتاں لوگاں دے سامنے پیش کیتیاں نے کہنے لگے ہاں پیارے عثمان تو ہوئی عثمان ہے اور میں قربان جاواں لیکن اے ظالم لوگ جڑے نے اے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے قتل دے پیردار بن گئے نے آکھن لگے عثمان پیارے فرماندے نے اچھا اے دسو تین وجہ نال بندے نو قتل کیتا جاندا ہے پہلی وجہ اے وے اگر کوئی بندہ مرتد ہو جائے اسلام تو انکاری بن جائے انہوں قتل کر دیتا جاندا ہے دوسرا اگر کوئی بندہ شادی شدہ زنا کرے انہوں قتل کر دیتا جاندا ہے اور تیسرا اگر کوئی بندہ کسی نو قتل کرے قتل دے بدلے قتل ہے سیدنا عثمان فرمان لگے منو قتل کیوں کر دے ہو میں کسی نو قتل کیتا ہے انہاں کہا نہیں فرمان لگے اچھا دسو میں کوئی زنا یا بدکاری والا عمل کیتا ہے جس وجہ نہ منو تسی قتل کرنا چاہتے ہو فرمان لگے نہیں پیارے عثمان فرمان دے نے میں تے ہواں جنہیں پہل دے اندر رسول اللہ دا کلمہ پڑھے ہے اسلام قبول کیتا ہے میں تے اسلام تو مرتد بھی نہیں ہویا حضرات آئیے ذرا غور کرنا 40 دن گزر گئے نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا پانی بھی بندے باہروں کھانا بھی نہیں پہنچ رہا سیدنا عثمان دا غلام پوچھ دے سیدنا عثمان نو پیارے عثمان انہیں دن گزار لے جے بھوک بھی برداشت کی تیجے پیاس بھی برداشت کی تیجے کس طرح برداشت کر دے رہے ہو آؤ نوجوانوں ذرا سنے آجے میرے پیارے عثمان دا پیغام سنے آجے سیدنا عثمان فرمان دینے او پیارے غلام جدو میں بھوک لگ دی سی میں روزہ رکھ لینا سا اور جدو میں پیاس لگ دی سی میں اللہ دا قرآن پڑھنا شروع ہو جاندہ سا اللہ اے سیدنا حسین رضی اللہ تعالیٰ انہاں دی شہادت پاک میں انشاءاللہ اگلے جمعے بیان کرانگا اسی انہاں نال بھی پیار و محبت اور اپنی عقیدت اور اپنا ایمان ساڑھا انہاں نال جڑے ہے حضرات غور کرنا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی آج ملنگ کہندہ میں شان تام مننا
میں انہاں دی عظمت نو تاں مننا کہ سیدنا حسین دا پانی 10 دن بند رہا ہے. میں کہا ٹھیک ہے، لیکن سیدنا عثمان نو نہیں بندا جنہاں دا پانی 40 دن تک بند رہا ہے. اور سیدنا عثمان ہونے جڑے سب نالو مظلوم مدینہ عثمان ہے، جس دی شہادت سب نو مظلومانہ طریقے نہ سیدنا عثمان دی شہادت ہوئی ہے. آؤ حضرات آخری بات سنے آجے. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے باغیاں نو پتہ چل گیا کہ سیدنا معاویہ رضی اللہ عنہ فوج لے کے مدینے دی طرف آ رہے نے. انہاں باغیاں نے جدو خبر دا پتہ چلیا موقع پا کے اسی وقت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا محاصرہ کیتا ہے. چھتاں ٹپیاں نے سیدنا عثمان دے گھر دے اندر داخل ہو گئے. 18 ذی الحجہ اور دا دن نے جمعے والا دن نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر تشریف فرمانے. گھر دے اندر بیٹیاں نال اور اپنی بیوی نال بات کر رہے نے. آندے نے اج مینوں لگدا ہے اج میں افطاری جڑی ہے نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کرانگا. آکھن لگے اج مینوں خواب آئی ہے کہ میں جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا ابو بکر تے عمر انہاں دے نال بیٹھ کے افطاری پیا کرنا. سیدنا عثمان اپنے گھردیاں نو اپنی خواب سنا رہے نے اور ادھروں اللہ دا مرے وے کہ سیدنا عثمان نے پھر جناب جمعے والا دن نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ قرآن پاک دی تلاوت کر رہے نے. قرآن دا پہلا پارہ شروع کیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. پڑھدیاں اس مقام تے پہنچا میرا عثمان فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. پیارے عثمان قرآن دا صحیفہ کھول کے نالے اوپروں دیکھ کے قرآن پڑھ دے پینے. ادھروں جڑے ظالم باغی نے انہاں نے سیدنا عثمان تک پہنچ گئے نے. سیدنا عثمان تے وار کیتا ہے. انہاں دی بیوی نائلہ رضی اللہ عنہ کول کھڑیاں نے. انہاں نے وار نو بچان واسطے اپنا ہاتھ اگے کیتا ہے. پیارے عثمان دی بیوی دیاں انگلاں کٹ کے زمین تے گر گئیاں نے. خون جڑا ہے وہ بھی گرنا شروع ہو گیا ہے. انہاں نے پیچھےوں سیدنا عثمان نو گردن دے پیچھےوں وار کیتا ہے. پیارے عثمان دی گردن تے وہ لگی ہے تلوار اور خون جڑا سارا ہی سیدنا عثمان دا گر گر کے قرآن دے ورکیاں تے گردا جا رہا ہے. لوگوں قیامت دا دن ہوئے گا کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا, کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا, کسے دی شہادت دی گواہی میدان تبوک دے گا. لیکن میرا پیارا عثمان ہوئے جدے شہادت دی گواہی رب دا قرآن دے گا. عثمان جیندے جی بھی جامع القرآن سن, جیندے جی بھی قرآن پڑھ دے گئے اور جدو دنیا تو جا رہے نے پیارے عثمان دی موت بھی شہادت بھی اسی حالت دے اندر آئی ہے کہ سیدنا عثمان دی شہادت دے وقت بھی قرآن دی تلاوت انہاں دی زبان تے جاری ہے. میں پیغام دینا چاہنا سیدنا عثمان دی زندگی دے اندر میرے عثمان کل مال سی لیکن جذبہ بڑا سی. آج دے مسلمان کل مال ہے تے جذبہ نہیں. جذبہ اگر اختیار کرنا ہے تو میرے عثمان والا اختیار کرو. اگر حیا نوجوان ہو, اگر حیا والا سبق لینا چاہتے ہو تو میرے پیارے عثمان کو لو سبق لے لو. اللہ تعالیٰ کو لو دعا ہے الہ العالمین اللہ صحیح معنی دے اندر صحابہ کرام اہل بیت نال سانو پکا سچا پیار نصیب فرمائے. الہ العالمین اللہ انہاں دا آخرت دے اندر سانو ساتھ نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ علی